السلام علیکم کی حال سارے دوستوں کا، امید کریں نا سارے دوست میرا خیر خرید دے نال ہو۔ تو اج دی جڑی ویڈیو ہے او بھی تو کوپنی دے وچ پہنچ گئے ہاں، تے ایتھوں سامان لوڈ کرنا ال قصیص دا، تے ہن تساں ال قصیص دی لوڈنگ وچ کنے سامان بلکہ لوڈ ہو گیا گڈی دے وچو، تے لوڈ کر کے ال قصیص وینا، تے اوتھے وین کے سامان ڈیلیوری کر کے، تے اس تو بعد واتا کے جے سائیڈ دا کم ہو سی سائیڈ دا وینا۔ تے سب تو پہلا جے نا دوستاں جی ساڈے چینل نو سبسکرائب نہیں کیتا او ساڈے چینل نو سبسکرائب کرو، تے نال جڑی بیل آئیکن ال گھنٹی او سیم لازمی پریس کرو۔ گڈی ساڈی دے وچ پائلٹ جڑا لوڈ ہو گیا، تے ہن ال قصیص دے وچ ڈیلیوری دینا، تے ڈیلیوری دے کے تو واتا کو ایریا جڑا ال قصیص دا، تے ال قصیص دے وچ پہنچ گئے ہاں۔ قصیص دے وچ پہنچ گئے ہاں، تے ای ہن پائلٹ لانا، تے اندر ونے ہاں اسیں آدے ہاں فور لفٹ لے کا، تے اسیں تھلے لا۔ ہاں ابھی اتارے گا، یہ فور لفٹ نکلنا کا اسٹارٹ ہو، یہ فور لفٹ کے نال اسے ان کرے سی ان لوڈ کرے سی۔ ہوں اِسی کر سا گی ڈالا بند، یہ پیپر ہے، اس پیپر تے اسٹمپ تے سگنیچر کرونے نا، اس کے اوپر اسٹمپ بھی مارو اور سگنیچر بھی کرو، صحیح ہے؟ دوسرا پیپر کدھر ہے؟ دوسرا پیپر وہ بول رہا ہے واٹس ایپ کرے گا آپ کو، نمبر بھی لکھنا ہے۔ اور سب صحیح ہے؟ صحیح ہے، شکر الحمدللہ۔ اے جناب اسٹمپ ہی لگ گئی ہے، ساڈا ایک کام ہو گیا کلیئر، ابھی ہم جائے گا راسل خور میں۔ اوکے تو جناب سامان ڈیلیوری کر دیتا، سامان ڈیلیوری کر کے تو ہوں اس بعد بتائیں نا راسل خور دے اتنے کلیکشن ہے، تے اتو سامان چھونا۔ اے جناب راسل خور دے وچ پہنچ گئے ہاں، تے اسلام آباد ریسٹورینٹ نال، تے اے راسل خور دے وچ پہنچ گئے، تے ہن ایتھے ایک اوپننگ ہے، اس وچ سامان لوڈ کرنا، تے سامان لوڈ کر کے تے بعد اس تو بعد بعد اگے جس سائڈ دا کام آیا، تے ای سائڈ دے نال ہے کل ہیوی مشینری کھلوتی ہوئی ہے، اے ریکوری والا، تے اس اتے فور لفٹ لدی ہوئی ہے، تے فور لفٹ لد کے کریں گے سو کسی اگر تو کم شام ہونا ہو تو لے کے جا رہے ہو سی، تو اِسی ہوں تو مرسان لیفٹ ہو، میں اتو لیفٹ اس وجہ تو مرا بہت سائڈ تے رش زیادہ آ، تو ہوں اتو اگو آ رائٹ مرساں، تو رش مل سی کو نہیں، ایک فور لفٹ والا اگے بھی وہدا پیا، خیر ہو گئی۔ اے جناب کوپنی ایم ٹریڈ اس وچ پہنچ گیا ہے، تو ہوں یہ وائٹ کاٹن لوڈ کرنے نو، راسل خور دے وچ لوڈنگ ہو گئی ہے، تے اتھو بھی کاٹن چاہے نو، تے بس ہوں اس بعد اگے بر دبئی بہنا، راسل خور تو جناب نے کل کہ ہوں بر دبئی جلے ہاں، تے الین روڈ تے پہ چڑھتے ہاں، بار دبئی کمپیوٹر مارکیٹ کے آ گئے ہیں، تو اتو ایک شاپ والا اس کو کارٹون لینا، تو اتنے جتنی بھی شاپاں نو زیادہ جڑیاں نو وہ کمپیوٹر دیا نو یا موبائل دیا نو، تو لوڈ ہو گئی ہے، اتو نکلنا۔